حکومت توں براہ راست مذاکرات دا کوئی ارادہ نہیں۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان نے سپیکر قومی اسمبلی توں مذاکرات دی گل کرن دی تردید کردے ہوئے کہیا ہے کہ حکومت توں براہ راست مذاکرات دا کوئی ارادہ نہیں۔ اسلام آباد وچ میڈیا نال گفتگو وچ بیرسٹر گوہر علی خان دا کہنا سی کہ بطور اپوزیشن جماعت ساڈی سپیکر قومی اسمبلی نال ملاقاتاں ہوندیاں رہندیاں نیں۔ ساڈی ملاقاتاں اوپن تے اسمبلی امور چلان یا اپوزیشن دے پارلیمانی امور توں متعلق ہوندیاں نیں۔ رہنما تحریک انصاف نے کہیا ہے کہ اسی کدی کسی ملاقات وچ سپیکر توں مذاکرات دی گل نہیں کیتی، نہ ہی ایسا ارادہ ہے کسی پی ٹی I رکن یا وفد دا۔ بلوچستان اچ بارشاں توں تباہی، لیویز چیک پوسٹ سیلابی ریلے اچ بہہ گئی، تاریخی ریلوے ٹنل تباہ۔ طوفانی بارشاں دے باعث صوبے دے کئی اضلاع اچ موبائل فون، انٹرنیٹ سروسز تے بجلی دی سپلائی معطل ہے۔ حکام نے بالائی علاقاں توں لیویز وائرلیس سسٹم دے ذریعے رابطاں توں کوشش کیتی۔ چمن، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ تے زیارت اچ سیلاب توں باغات تے فصلاں نوں نقصان پہنچا۔ چاروں اضلاع اچ کئی کلومیٹر سڑکاں، پل تے متعدد گھر ریلاں اچ بہہ گئے۔ حادثے اچ اک بچہ جاں بحق ہو گیا۔ طوفان اسنا توں متعلق نیا الرٹ جاری، 70 کلومیٹر فی گھنٹہ دی رفتار توں ہواواں چلن دا امکان۔ محکمہ موسمیات دے مطابق 12 گھنٹیاں دے دوران سمندری طوفان مزید جنوب مغرب دی جانب ودھ رہیا ہے۔ محکمہ موسمیات نے دسیا ہے کہ ایہہ طوفان کراچی دے جنوب مغرب توں 500 کلومیٹر دے فاصلے تے، اورماڑہ دے جنوب تے جنوب مشرق توں 350 تے گوادر توں جنوب مشرق توں 260 کلومیٹر دور ہے۔ محکمہ موسمیات نے ایہہ وی دسیا ہے کہ اس دوران طوفان اسنا توں 60 توں 70 کلومیٹر فی گھنٹہ دی رفتار توں ہواواں چل سکدیاں نیں۔ آئی پی پیز مالکان نوں تحقیقاتی کمیٹی اچ طلب کرن دے متعلق خبراں بے بنیاد قرار۔ پاور ڈویژن دے اعلامیے دے مطابق تحقیقاتی کمیٹی دا آئی پی پیز مالکان دے طلبی دے حوالے توں چلن آلی خبراں دی صداقت نہیں۔ حکام نے واضح کیتا ہے کہ آئی پی پیز دے مالکان نوں تحقیقاتی کمیٹی اچ طلب نہیں کیتا گیا۔ واضح رہوے کہ بعض ٹی وی چینلز تے خبراں گردش کر رہیاں نیں کہ 13 آر پی پیز مالکان نوں کل اسلام آباد طلب کیتا گیا، جدکہ آئی پی پیز مالکان نوں فنانشل رپورٹس وی ہمراہ لان دی ہدایت کیتی گئی ہے۔